سارے دوستاں دی خدمت وچ سلام۔ دو شعر جھنگ، چناب تے عبدالرحمن ساجد دے ناں۔ سوئی دا نکا دنیا تنگ، سوئی دا نکا دنیا تنگ، بچ بچا کے ایتھوں لنگھ۔ سوئی دا نکا دنیا تنگ، بچ بچا کے ایتھوں لنگھ۔ نفرت نال اساڈی جنگ، نفرت نال اساڈی جنگ، پیار چنہاں تے پیار ہے جھنگ۔ سوئی دا نکا دنیا تنگ، بچ بچا کے ایتھوں لنگھ۔ نفرت نال اساڈی جنگ، پیار چنہاں تے پیار ہے جھنگ۔ اوہدی عرشاں تک پرواز ہوسی، اوہدی عرشاں تک پرواز ہوسی، جس نیتی عشق نماز ہوسی۔ اوہدی عرشاں تک پرواز ہوسی، جس نیتی عشق نماز ہوسی۔ بن گھنگرو بلھا نچدا اے، بن گھنگرو بلھا نچدا اے، کد رٹھڑے دا درباز ہوسی۔ ساجد صاحب، فیر اپنی گل ویاہی اے، اپنی گل ویاہی اے، یاری توڑ نبھائی اے۔ اپنی گل ویاہی اے، یاری توڑ نبھائی اے۔ سانبھ کے ورتیں ساہواں نوں، سانبھ کے ورتیں ساہواں نوں، جند بڑی ہرجائی اے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ غزل دے دو تن شعر۔ بھالیا مسجد مندر سی، بھالیا مسجد مندر سی، رب تاں دل دے اندر سی۔ بھالیا مسجد مندر سی، رب تاں دل دے اندر سی۔ منگن والا پیار دی بھیک، منگن والا پیار دی بھیک، اندروں بڑا قلندر سی۔ فیر عرض اے، ادھی دنیا جت کے وی، ادھی دنیا جت کے وی، خالی ہتھ سکندر سی۔ پیار دی بولی جوڑیا انج، پیار دی بولی جوڑیا انج، لاہور دے نال جلندھر سی۔ بھالیا مسجد مندر سی، رب تاں دل دے اندر سی۔ بہت محبت، بہت شکریہ۔